سارے سنن والیاں دوستاں دا میں بہت شکریہ ادا کرنا کہ جنہاں میریاں پہلیاں داستاناں سنیاں تے پسند کیتیاں۔ اج میں جناب دی خدمت وچ داستان پیش کر رہیا شاہ ابرام، تے گا کے سنا رہیا صادق بھٹی باغ موڑ والا، تے ریکارڈ کر رہے نیں لالا جی جی ایس سٹوڈیو والے۔ ایہہ واقعہ انج ہویا، شاہ ابرام جدوں پیدا ہویا، اللہ تعالیٰ نے اوہنوں بڑا حسن دتا سی۔ سفید دیو دی اوہدے اتے نظر پے گئی تے سفید دیو شاہ ابرام دا عاشق ہو گیا۔ جدوں شاہ ابرام دی ماں کول نہیں سی ہوندی، سفید دیو اودوں شاہ ابرام نوں چک کے لے جاندا سی تے اوہدے نال کھیڈدا سی۔ شاہ ابرام دی ماں دے آؤن توں پہلوں پہلوں شاہ ابرام نوں واپس پگھوڑے دے وچ آ کے تے چھڈ جاندا سی۔ تے وقت گزردا گیا تے شاہ ابرام جوان ہو گیا۔ اک دن شاہ ابرام اپنے سپاہیاں دے نال شکار کھیڈن واسطے نکلیا تے جدوں جنگل وچ پہنچیا، سفید دیو نے سوچیا، شاہ ابرام نوں میں کیویں قابو کراں گا؟ اوہ بڑا خوبصورت گھوڑا بن کے شاہ ابرام دے گھوڑیاں دے چار چفیرے پھرن لگ پیا۔ تے سپاہیاں نے شاہ ابرام نوں آکھیا، ایہہ گھوڑا بڑا خوبصورت اے، تہانوں ایہدے اتے سواری کرنی چاہیدی اے۔ شاہ ابرام اوس گھوڑے اتے سوار ہو گیا تے اوہ گھوڑا آہستہ آہستہ دوجیاں گھوڑیاں توں اگے نکل گیا تے اچانک اوہ غائب ہو گیا۔ سفید دیو شاہ ابرام نوں ڈاہ کے اپنے دیس لے گیا۔ اوتھے نہ جن، نہ پری، نہ انسان۔ شاہ ابرام بڑا پریشان ہو گیا۔ سفید دیو نے شاہ ابرام نوں کہیا، پریشان نہ ہو توں، میں تیرا عاشق ہاں، میں تینوں نہیں کھاواں گا۔ شاہ ابرام لئی اوہ کی کی کردا ہے تے صادق بھٹی پیش کردا ہے تے اوہ کی آہندا ہے۔ شاہ ابرام دے اگے اوہنے دے خانے خوب سجائے، اوہدے لئی اوہ باغ دے وچوں جی تازہ پھل لیائے۔ اوہ شاہی پوشاکاں اوہنوں دتیاں، جو چاہوے اوہ پائے۔ شاہ ابرام لئی اوہنے اوتھے جی خوب تلاب بنائے۔ خوشبو والے صابن دتے تے شاہ ابرام نہائے۔ تنے پاسے جان دا کہیا تے چوتھے پاسے نہ جائے۔ سفید دیو نے شاہ ابرام نوں ایہہ گل آکھی، توں تناں گٹھاں لے جا سکنا ایں، چوتھی گٹھ لے توں جا نہیں سکدا۔ تے شاہ ابرام ایہہ گل سن کے حیران ہو گیا، آخر چوتھے پاسے کی اے؟ اک دن سفید دیو نے شاہ ابرام نوں آکھیا، دوجے دیواں دی شادی وچ میں جا رہیا، تینوں اس توں میں نہیں لجا رہیا، متاں تینوں اوہ کھا جان۔ سفید دیو جدوں چلا گیا تے شاہ ابرام نے سوچیا، میں چوتھی گٹھے جا کے ویکھنا کہ اودھر کی اے۔ جدوں شاہ ابرام اس پاسے گیا تے اوہنے ویکھیا اک بہت وڈا تلاب سی، جتھے چار پریاں نہا رہیاں سن۔ تے شاہ ابرام بڑا حیران ہویا۔ اوہنے اک شرارت کیتی، اک پری دے کپڑے چک کے لے گیا تے اک درخت دے پچھے جا کے لک گیا۔ تے جدوں پریاں نہا کے باہر نکلیاں، اک پری دے کپڑے غائب سن۔ آج اوہ پری جیہدے کپڑے غائب سن، اوہ بڑی پریشان ہوئی۔ دوسریاں پریاں نے آکھیا، اسیں چلیاں واں، تینوں جدوں تیرے کپڑے لبھ جان گے، توں وی آ جائیں۔ اوہ پریاں اڈ گئیاں تے اوہ پری اوتھے کہاڑا کردی اے۔ اوہ کیہڑا کردی اے؟ اوہ کیہڑے دیو پری نے میرے کپڑے چوری کیتے، کپڑے چوری کیتے۔ کیہڑا جانے اس دم تے اوہ جیہڑی میرے نال بیتے۔ او رب دا ناں اے دے دیو مینوں تے میں وی گھر نوں جاواں۔ کدھروں لبھاں کپڑے اپنے تے کیہدے ترلے پاواں۔ اودھروں شاہ ابرام درخت دے پچھوں اک کپڑا پری ول سٹدا اے تے کہندا، اپنا جسم ڈھک لے۔ آدے پری اپنا جسم ڈھک لیندی اے تے شاہ ابرام اوہ پری نوں کی آہندا اے؟ آہندا، پہلوں سب توں مینوں اپنا ناں دس۔ اوہ کہندی اے، میرا ناں حسن بانو اے۔ آہدے میں کوہ قاف دی رہن والی آں۔ تے شاہ برام پری نوں آہندا اے، میرا ناں شاہ برام اے۔ آہدے میں تیرے نال شادی کرنا چاہنا۔ تے پری کہندی اے، سفید دیو میرا عاشق اے، اوہنے ایہہ سب تلاء میرے واسطے باغ بوٹے لائے نیں۔ ایس گل دا جے اوہنوں پتہ لگ گیا تے تینوں اوہ کھا جائے گا۔ تے شاہ برام کہندا اے، مینوں اوہدے کولوں بچن دا کوئی طریقہ دس۔ آ پری حسن بانو شاہ برام نوں کہندی اے، دیو نوں اپنی گل دسن توں پہلاں اوہنوں شاہ سلیمان پیغمبر دی قسم پا لئیں، فیر اوہ تینوں نہیں کھاوے گا۔ تے مینوں ملنا ہووے تے کوہ قاف وچ آ جائیں۔ پری اڈ کے اپنے وطن چلی جاندی اے تے شاہ برام واپس محلاں وچ آ جاندا اے تے اودھروں سفید دیو شادی توں فارغ ہو کے تے واپس آ جاندا اے۔ آہدے اوتھے شاہ برام سفید دیو نوں کہندا اے تے اوہ کی کہندا اے؟ او توں ویں میرا عاشق، میں وی اپنی عرض سناواں۔ کھا نہ جاویں مینوں، پہلوں تینوں قسم پاواں۔ آکھے دیو قسم میں کھاواں شاہ سلیمان پیغمبر، ایہدے باجھوں گل نہ مناں ہووے شاہ سکندر۔ آکھے دیو دس ہاں مینوں کی اے مسئلہ تیرا، کی اے مسئلہ تیرا؟ چھیتی کر لے، بدل نہ جاوے ایہہ ارادہ میرا۔ او چکی جد قسم دیو نے تے آکھے شاہ برام، کراں نہ شادی حسن بانو نال، مینوں نہیں آرام۔ آکھے دیو قسم نہ کھاندا تے چھڈنا نہیں تینوں۔ کی کراں میں تیرے لئی، چھیتی دس دے مینوں۔ آکھے شاہ برام پہنچا دے تے پریاں والے دیس، میں نہ پھڑیا جاواں اوتھے، او بدل دے میرا بھیس۔ اینیاں گلاں ہو رہیاں نیں۔ سفید دیو نے آکھیا، مینوں کوہ قاف دے رستے دا نہیں پتہ، میں تینوں اپنے توں جیہڑا وڈا دیو اوہدے کول گھلانا۔ آہدے سفید دیو نے اک اڈن کھٹولا منگایا تے چار چھوٹے دیواں نوں اوہنے کہیا، ایہنوں اڈا کے وڈے دیو کول لے جاؤ، تے اوہ لے جاندے نیں۔ آہدے اودھروں حسن بانو دے ماں تے پیو نے پچھیا، توں اینا چر کتھے لا کے آئی ایں؟ آہدے حسن بانو اوتھے دسدی اے، صادق بھٹی گا کے سنا رہیا تے لالا جی ریکارڈ کردے نیں۔ اوہ کی دسدی اے؟ او اک سی خاکی بندہ جیہنے تے میرا رستہ ڈکیا، اوہدے کولوں کپڑے لے کے میں اپنا جسم ڈھکیا۔ او کہن لگا میں عاشق ہویا، تیرے باجھ نہیں رہنا، تیرے باجھ نہیں رہنا۔ کر لے شادی نال میرے توں نی، من لے میرا کہنا۔ اوہدے نال میں وعدہ کر کے تے گھر اپنے نوں آئی۔ ماپے آکھن ایہہ توں کڑیے نی کی بجھارت پائی۔ او کی میں کردی، اوہنوں دیو نے تے قید قلعے وچ کیتا۔ چھٹ جاوے قید چوں اوہدی، او تاں میں وعدہ کیتا۔ بھلا کیتا میں اوہدے تے مولا تے اساں تے کرم کماوے۔ شکر مناواں گی اس دن میں او جس دن چھٹ کے آوے۔ حسن بانو دیاں اینیاں گلاں سن کے اوہدے باپ تے اوہدی ماں نے اوہنوں بنھ دتا تے اوہدی شادی رکھ دتی تے اوہنوں آکھیا، شاہ برام تیری شادی توں پہلاں آ گیا تے تیری اوہدے نال شادی کر دیاں گے۔ آہدے ایس توں اگے کی ہویا، اسیں تہانوں دوسرے حصے وچ دساں گے۔ صادق بھٹی نوں تے لالا جی نوں جی ایس سٹوڈیو دی طرفوں اجازت دیو۔ رب راکھا، رب راکھا، رب راکھا۔